ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਓਏ ਹਬਸ਼ੀ ਨੂੰ ਵੇਖ ਲਓ ਜ਼ਰਾ ਵੀ ਨਹੀਂ ਡੋਲਿਆ, ਓਏ ਹਬਸ਼ੀ ਨੂੰ ਵੇਖ ਲਓ ਜ਼ਰਾ ਵੀ ਨਹੀਂ ਡੋਲਿਆ। ਓਏ ਬਲ ਦੇ ਅੰਗਾਰਿਆਂ ਤੇ ਹੌਲੀ ਨਹੀਂ ਜੇ ਬੋਲਿਆ, ਕਿਵੇਂ ਸਾਨੂੰ ਹੌਸਲੇ ਬਿਲਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਉਹ ਕਿਵੇਂ ਸਾਨੂੰ ਹੌਸਲੇ ਬਿਲਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ کمال دیتے نے۔ حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے جو کہ پوری کائنات دا خالق مالک داتا غوث اعظم دستگیر مشکل کشا حاجت روا ہے۔ پوری کائنات دا داتا اور پوری کائنات دا خالق ایک اللہ دی ذات ہے۔ درود و سلام آقا دو جہاں ساقی کوثر شافی محشر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذات گرامی دے۔ احباب دے سامنے میں آج دا جمعہ بڑا ہی اہم لے کے آیا، بہت اہم ہے جمعہ ہے۔ اور میں زندگی چ اس عنوان تے پہلی دفعہ گفتگو کرن لگا اور ایک ایسے صحابی دا ذکر کرن لگا جڑا تسی غریب صحابہ دا تذکرہ سندے رہندے ہو۔ آج میں بیان کروں گا سردار صحابی اور مال و دولت والا اور نبی صلی اللہ علیہ وسلم دا ہے بھی رشتہ دار ہے، اور یہ نسب کتھے جا کے جڑتا ہے انشاءاللہ بھی دسا گیا اللہ دے فضل و کرم نال۔ بہترین نسب یہ شخصی اور ایک ایسا صحابی ہے جڑا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا سسر بھی ہے بھی سردار، بڑے اللہ تری۔ حالت کیسی ہے؟ خود اسلام جے نہیں آئے تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اپوزٹ لڑتے رہنے، خلاف لڑتے رہے، مخالفت کیتی یہ ڈٹ کے، بلکہ کئی جنگاں چ لیڈر بن کے آئے، قائد بن کے آئے، خود لے کے آئے نال بڑی بڑے کفار دے لشکر نو۔ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال اے کنڈیشن سی اے صحابی فتح مکہ دے موقع تے اے صحابی مسلمان ہو گیا۔ اے جو پہلے دارہ اسلام چ نہیں سن ہون مسلمان ہو گئے، جیدہ نام ابو سفیان کہو رضی اللہ تعالی عنہ۔ اے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سسر بھی نے تے صحابی بن گئے۔ تو انہوں پتہ ہے ہر دور اندر نبی دے صحابہ نال پیار کرنا لے بھی بڑے نے، ہر دور اندر رسول کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال بغض رکھنے والے بھی بڑے نے۔
رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی ہونا کتنے بڑے شرف دی بات ہے۔ اللہ پاک نے محمد عربی صلی اللہ علیہ وسلم نو ایک انداز عطا کیتا ہے۔ اللہ نے پوری دنیا دے جننے انسان آنے سن سارے دے دلان دی طرف دیکھیا، اللہ پاک نے میرے پاک نبی محمد دے دل نو سارے دلان وچوں اعلیٰ ترین دل پایا۔ اللہ دے نبی محمد دے دل نو سب تو اعلیٰ پا کے اللہ نے اپنے نبی نو اپنے واسطے منتخب کر لیا۔ ہون میرے نبی واسطے لوگاں نو چننا سی، میرے اللہ نے پھر پوری دنیا وال ویکھیا، ویکھ کے پوری دنیا وچوں جنہ دے سب تو سونے دل سن انہاں لوگاں نو میرے اللہ تبارک و تعالی نے محمد صلی اللہ علیہ وسلم دی صحبت واسطے اختیار کر لیا۔ وہ سارے اللہ دے نبی نو دے دیتے۔ ابو سفیان اے نبی دے صحابہ وچوں وے، اور انہاں دی رشتہ داری کتھے جا کے ملدی ہے؟ ابو سفیان سخر بن حرب، اور حرب دے والد دا نام امیہ بن حرب بن امیہ، اور امیہ دے والد دا نام امیہ بن عبد شمس، اور عبد شمس دے والد دا نام عبد مناف، اور عبد مناف قریش وچوں ہے۔ اور محمد عربی صلی اللہ علیہ وسلم دے نسب نو دیکھیا جائے محمد بن عبداللہ، اور اوپر جا کے دادا پردادا، اور ادھے اوپر جا کے عبد مناف دے نال اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی نسبت جڑ رہی ہے، اور اس سے طرح ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بھی نسبت جا کے عبد مناف نہ جڑ رہی ہے۔ نسبت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال جڑ گئی۔ فتح مکہ دے موقع تے اے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آ کے مسلمان ہو گئے، اسلام چ داخل ہو گئے، کلمہ پڑھ لیا۔ فتح مکہ دے موقع تے جدو مسلمان ہوئے، اس دے بعد ان اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو کیا، پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی، میں ہن تک تواڈے نال جنگاں کردا رہیا، میں ہن تک تواڈے نال لڑائیاں کردا رہیا، اے محمد صلی اللہ علیہ وسلم میں بڑیاں بڑیاں جنگاں چ شامل ہویا، لیڈر بن کے آیا، میں بڑے بڑے صحابہ اکرام دے مخالف سونیا جنگاں وچ شامل ہویا وا، ہن میرا دل چاہندا ہے تسی مینوں کسے لشکر دا امیر بنا دیو، میں تواڈے نال مل کے سونیا ہن کافراں نال جہاد کراں گا، کافراں نال لڑائی کراں گا۔ آنا میرے ویرا پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو کی کہہ رہا، اللہ دے نبی میں بڑیاں بڑیاں جنگاں وچ آیا وا، ہاں ہون میرے نبی نے صحابی نو موقع دیتا ہے، اے ابو سفیان رضی اللہ تعالی عنہ ہون میرے نبی نال مل کے بڑیاں بڑیاں جنگاں وچ شامل ہوئے نے، بڑیاں بڑیاں جنگاں وچ گئے نے۔ میرے ویرا جنگاں وچوں غزوہ حنین وچ ابو سفیان شامل ہوئے۔ ہاں ابو سفیان او نبی دا صحابی ہے جڑا طائف اندر میرے پاک پیغمبر دے نال شامل ہویا جنگ دے اندر۔ میرے ویرا غزوہ یرموک دے اندر اس شامل ہون والے مسلمانہ دے نال مل کے کافرہ نال جہاد کرن والے۔
ہاں پہلے کچھ ہور سی ہن کچھ اور ہو گیا میرے ویرا نبی دا صحابی بن گیا نبی دا دیوانہ بن گیا نبی دا پروانہ بن گیا اگے گناہ ہی گناہ سن ہن ایک مٹھ جو دی اللہ دے راج دے دوے اے صحابی ایک مٹھ جو دی دے دے اور دنیا کائنات دے لوگ بعد اندر آن والے سارا مال رب دے راج دے دین اے صحابی دے اجر نوں پہنچ سکدے نہیں پہنچ سکتے ہیں میرے ویرا اے صحابی دے اجر نوں کدی بھی نہیں جا سکتے ہیں اے صحابی دے اجر نوں کدی نہیں پا سکتے ہیں ہاں اے ادھا مد بھی اللہ دے راج ادھی مٹھ بھی اللہ دے راج دے دوے ہیں قرآن کی کہہ رہے ہیں قرآن دا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتلا جڑے لوگ فتح مکہ تو پہلے اسلام اندر آئے فتح مکہ تو پہلے دین اسلام اندر آ گئے انہاں دیاں کیا باتاں نے انہاں دی کیا شان ہے انہاں دا کیا مقام ہے بعد اندر آن والے صحابہ اکرام اور جنہ مرضی رب دے راج خرچ کر دینا بعد اندر آن والے صحابہ اکرام پامیں احد پہاڑ دے برابر سونا اللہ دے رستے جو دے دینا اور جنہ صحابہ اکرام نے فتح مکہ تو پہلے میرے نبی دے نال مل کے جنگاں کی تھیاں میرے رسول نال مل کے جنگاں کی تھیاں اور فتح مکہ تو پہلے اسلام چ داخل ہوئے بعد اندر صحابی انہاں دے اجر نوں کدی بھی پہنچ سکدا نہیں پہنچ سکدا تے جیڑا بعد اندر صحابی اسلام اندر آیا ہے تابعین ساری زندگی بھی خرچ کر دے رہن او صحابی دا مقابلہ ہو سکدا نہیں ہو سکتا میرا خیال ہے تسی ایویں زیادہ سمجھاؤ گیا اے انداز میں ایک اور طریقے نہ سمجھا دیا ساری کائنات مل کے ساری دنیا مل کے رب دے راج خرچ کرنا شروع کر دے نبی دا پروانہ صحابی جن ایک جھلک میرے نبی نو دیکھے ہے ایک آنکھ دیکھیا ایمان دی حالت ویکھیا جنہ اجر اس ویکھن والے نو ملیا پوری دنیا بھی مل جائے اے دے ثواب نو پہنچ سکدے نہیں پہنچ سکتے میرے ویرا تابعین آ جان تبا تابعین آ جانا میرے نبی دی زیارت دے کیا کہنے نے میرے نبی دے زیارت دے کیا کہنے نے میرے اللہ سی دنیا دی زیارت فیس ٹو فیس نہیں کیتی اللہ روز محشر پاک نبی دی زیارت بھی کرائیں اللہ ملاقات بھی کرا آنا میرے ویرا پاک نبی دی زیارت کرن والے ہیں اللہ دے نبی دے نال مل کے چلن والے ہیں پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی دا مقام کی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرا ایک صحابی اللہ دے نبی نے فرمایا لا تسبو اصحابی اور میرے صحابہ اکرام نو گالی نہیں دینی ہے میرے صحابہ اکرام نو گالی نہیں دینی ہے آنا میرے ویرا امام احمد بن حنبل کہو رحمت اللہ علیہ بہت بڑے حدیث دے امام گزرے نے امام احمد بن حنبل کی کہہ رہے ہیں فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال رشتہ داری جا کے مل دیئے کہ دی مل دیئے ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی مل دیئے نسب مل دے تے ابو سفیان دا مل دے آنا میرے ویرا پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے قرآن کی کہہ رہے ہیں فرمایا اے دنیا کائنات دے اندر رہن والے لوگو تسی کدی بھی اجر نہیں پا سکتے ہاں فرمایا میں مانگنا وا رشتہ داری نو اپنا دوست مننا وا میرے ویرا دوستی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے رشتہ داراں واسطے منگیے اپنے واسطے منگیے آنا میرے ویرا میرے نبی دا رشتہ دار ہونا بھی بہت بڑا شرف ہے
تے میرے نبی دا صحابی بننا بھی بہت بڑا شرف تے مقام ہے۔ آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سنا رہا سی۔ حافظ ذہبی رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر دینے کی فرمایا، لیس فی ازواجہ من ہی آخر من ہی اقرب نسبا الیہ منہا۔ فرمایا ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دا نکاح پاک نبی صلی اللہ علیہ وسلم دے نال ہویا۔ ام حبیبہ کون ہے؟ اے او صحابی آئے، اے او عورت جے اور جیڑی میرے پاک نبی دی بیوی ہے ام حبیبہ او عورت ہے، اور جیڑی ابو سفیان دی بیٹی ہے ام حبیبہ او عورت ہے، جیڑی امیر معاویہ دی بہن ہے۔ فرمایا ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی رشتہ داری دے بارے کڈا پیارا قول ہے۔ فرمایا مینوں سارے خاندان وچوں ساریاں وچوں سب تو زیادہ حافظ ذہبی رحمت اللہ علیہ لکھ دینے اگر کوئی نسب دے اعتبار نال میرے نبی دے قریب سی او ام حبیبہ سی، جیڑی ابو سفیان دی بیٹی سی۔ میں اپنی بیٹی دی شادی تو اڈے نال کر رہا وا۔ آنا میرے ویرا ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دا نکاح میرے نبی نال ہویا۔ ہاں میرے ویرا دوسری چیز کی منگی، اللہ دے نبی کو سوال کیتا ہے، سونے میں ایک چیز منگنا چاہنا وا، جی منگو کی منگنا ہے؟ فرمایا مینوں میرا بیٹا معاویہ بڑا پیارا ہے، سونیا میں چاہنا وا ہر وقت حاضر رہن والا اپنا کاتب تسی میرے بیٹے نو بنا لو۔ کاتب وحی جدو وحی آئے میرا بیٹا تو اڈے کو سن کے لکھیا کرے، کیا شان ہے، کیا مقام ہے، باپ بھی صحابی، بیٹا بھی صحابی، بیٹی بھی صحابی ہے اس بندے دی، اور میرے آویرہ خود بھی سردار، نسب بھی میرے نبی نہ ملدا ہے، رشتہ داری بھی میرے نبی نہ ملدی ہے۔ ایک دوسری چیز منگی ہے، تیسری چیز ابو سفیان نے میرے نبی کو منگی سی، دارہ اسلام اندر داخل ہو گیا تے کی کیا سی، سونے نبیا میں ساری زندگی تواڈے خلاف جنگ کیتی ہے، مینوں کسے قوم دا سردار بنا دیو، کسے فوج دا سردار بنا دیو، ہن میرا دل چاہندا ہے میں تواڈے نال مل کے کافراں نال جہاد کراں، تواڈے نال مل کے کافراں نال جہاد کراں۔ آنا میرے ویرا ابو زمیل رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ہیں، اے او صحابی آندا میں ساریاں گلاں سندا پیا سی، اللہ دے نبی جیڑی چیز بھی ابو سفیان کہندے ہیں اللہ دے نبی آندے جی ٹھیک ہے تو لے لا، اللہ دے نبی سرداری مینوں لشکر دی عطا کر دیو، فرمایا تو لے لا، اللہ دے نبی آندے ابو سفیان آندا میری بیٹی دا نکاح تسی لے لو، فرمایا ٹھیک ہے میں لے لینا وا، فرمایا اے ابو سفیان اے منگدا جا رہے ہیں تے میرے نبی عطا کر دے جا رہے نے، اے زمیل قریب بیٹھا تے کی آندا ہے اے ایسا نبی سی دنیا اندر کوئی بھی بندہ اس پیغمبر کو لے آ جاندا، آ کے آندا جی مال مینوں دے دیو، اے نبی ایسا سی آندا سی تو لے لا، آ اونٹھاں دا اجڑ سانو دے دیو، اے تو لے لا، اے ایسا پیغمبر سی جن نے کدی بھی نہ کیتی نہیں کیتی سی، او جیڑا منگدا سی عطا کر دیندا سی۔ ہاں میرے ویرا اے نال کی آندا ہے اگر ابو سفیان نہ بھی منگ دے میرا نبی ایسا سی نہ پھر بھی عطا کر دینا سی، پھر بھی لیڈر بنا دینا سی، پھر بھی سرداری عطا کر دینی سی۔ آنا میرے ویرا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس قدر اتنا پیار سی، میرے ویرا پاک نبی نے فرمایا میرا تعلق قریش نالے اور انصار نالے اور مزینہ نالے اور اسلم نالے، قبیلہ بنو اسلم نالے اور قبیلہ اشجع نالے، فرمایا اس دے بعد قبیلہ غفار دے نالے، فرمایا اے اللہ میں انہوں دوست رکھنا وا پوری زمین تے
इन्हां दा कोई दोस्त नहीं है, अल्लाह मैं इन्हां नाल दोस्त ही रखना वा। नाल फरमाया मेरे सहाबा मैं भी इन्हां दा दोस्त हां, मेरा अल्लाह भी इन्हां दा दोस्त है। सुभान। फरमाया मेरा अल्लाह भी इन्हां दा दोस्त है कि इन्हां दा कुरैशियां दा। ओ कुरैश विचों सन कौन? अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु। आना मेरे वीरा नबी दे परवाने दा ऐसा तज़किरा है शायद तुसी कम ही सुनिया होया, और मेरा ते पहला बयान है इहदे उत्ते है। अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे मैं तिरमिज़ी दे अंदरों इमाम तिरमिज़ी रहमतुल्लाह अलैह सही जामे दे अंदर हदीस लेके आए ने। की कह रहे ने? मन युरिद हवा न कुरैशिन अहानहुल्लाह। ओ लोगो जेड़ा बंदा कुरैश नू, ओ जेड़ा बंदा कुरैश नू रसवा करना चाहता है, मेरा अल्लाह उस बंदे नू रसवा कर देगा। मेरा अल्लाह ओनू रसवा करना चाहता है। आना मेरे वीरा समझ गई आई कुरैश विचों सन अबू सुफियान। ते अबू सुफियान जदों मुसलमान हो गए हुण दुनिया च इन्हां नूं कोई रसवा नहीं कर सकता। जेड़ा बंदा भी रसवा करना चाहेगा वो खुद रसवा हो जाएगा। आना मेरे वीरा अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला नू बयान कर देने। आना मेरे वीरा अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु ने की फरमाया? फरमाया कि फतह मक्का दे मौके थे अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा मैं घोर फरमान सुना दिया। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया? फरमाया मन दखला दार अबी सुफियान फहुवा आमिनुन। हजे मुसलमान नहीं सी होए अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु। फरमाया जेड़ा बंदा अबू सुफियान दे घर दाखिल हो गया, मेरे सहाबा उस बंदे नूं भी कुछ कहना भज के अबू सुफियान दे घर वड़ जे टुर गया। ए ऐलान करवा दिता सी अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फतह मौका दे फतह मक्का दे मौके ते। आना मेरे वीरा कुरान मजीद दे बाद मैं अहादीस नबविया सुनाना चाहना वा। गज़वा हुनैन दे मौके ते जदों अल्लाह पाक ने मुसलमानां नूं फतह अता कर दी, मुसलमान काफरां ते गालिब आ गए। आना मेरे वीरा इस मौके ते बनया की है? पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अबू सुफियान नू बुलाया, बुला के फरमाया अबू सुफियान जी अल्लाह दे नबी की फरमान है? फरमाया आ एक 100 ऊंट है, अबू सुफियान तू ले ला। एक ऊंट पता किन्ने दा ते 100 ऊंट किन्ने दा बनदा है? पाक नबी ने फरमाया 100 दा 100 ही तेरा है। नाल अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 40 औकिए अबू सुफियान दी चोली च पा दिते। ते अबू सुफियान दा फरमान फिर अगो की सी? अबू सुफियान दा कहन कार की सी? आंदा अल्लाह दी कसम मेरे माँ बाप कुर्बान हो जान इस मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे। ए ऐसा अल्लाह दा नबी है जे सखावत च देखिए अबू सुफियान आंदा इस नबी तो उत्ते सखी कोई नहीं। सुभान अल्लाह, इस नबी तो उत्ते सखी कोई नहीं। ते जे मैं मसालहत करन ते आया एदे तो उत्ते मसाले कोई नहीं, इतना आला मसाले आदमी है। फरमाया जे मैं जंग करन ते आया एदे तो उत्ते कोई जंग जू भी बोलो नहीं, एडा आला जंग जूसी। फरमाया पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे कह रहा अल्लाह दे नबी सखी सन, तेज हवा तो ज्यादा सखावत करना ले। पाक नबी ना कोई मसालहत करदा, अल्लाह दे नबी मसाले सन ते इन्हां तो उत्ते कोई नहीं सी। पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जे जंग करन ते आंदे अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे सहाबा इकराम आंदे ने और जिथे सब तो मुश्किल जगह हुंदी सी और जिथे तलवारां दे तेज धार आले चल रहे हुंदे सन, ओथे मेरा नबी मुहम्मद हुंदा सी।
صلی اللہ اوتھے اللہ دے نبی ہوندے سن جتھے سب تو زیادہ سختی ہوندی سی اللہ دے نبی اوتھے جا کے جنگ کریا کردے سن آنا میرے ویرا کتنی پیاری گل کیتی ہے تے اینڈ تے جاندے جاندے دعا دے گئے تے دعا کیتی ہے اے میرے اللہ محمد نو بہترین بدلہ عطا کر دے صلی اللہ علیہ وسلم اللہ محمد عربی نو بہترین بدلہ عطا کر دے ہے سردار چودھری سی سردار سی لیکن ہون اسلام اندر آ گیا ہون میرے نبی دا صحابی بن گیا میرے نبی دا منن والا بن گیا میرے نبی دے نال چلن والا بن گیا آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی دے اندر بڑے بڑے گورنر بنائے نے پاک نبی نے کوئی کسے ملک دا گورنر بنایا کوئی کسے علاقے دا گورنر بنایا اور میرے ویرا جدو نجران دیاں واریاں آئیاں اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا ابو سفیان جا تینوں میں نجران دا گورنر بنا دیتا ہے نجران دا گورنر بن گیا جدو نجران دے گورنر بن کے گئے نینا صحابہ اکرام بیان کر دینے ساری زندگی اللہ دے نبی دی گزر گئی ہے پاک نبی اللہ دے کول چلے گئے ابو سفیان نے نجران دی گورنری نہیں چھڑی سی برابر گورنر بنے رہا برابر پراپر کم کر دے رہا آنا میرے ویرا اے سی ابو سفیان رضی اللہ تعالی عنہ تاکہ نبی دے اس پروانے دا بھی پہلو دنیا دے سامنے آنا چاہی دا اے کنا پیارا صحابی سی کنا اعلیٰ انسان سی کتنا بڑا انسان سی کتنا پیارا انسان سی آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وسلم دے متعلق 3 بڑے بڑے امام لکھن والے لکھ دینے جے کاتبین وحی نو دیکھیا جائے او دے وچ اینا دا بیٹا بھی شامل ہے اور بھی صحابہ شامل ہے لیکن ابو سفیان خود بھی شامل ہے ابو سفیان کاتب رسول بھی رہے آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اے جنگ کرنے والے مل کے اسلام دے اندر داخل ہو گیا اسلام دے اندر پھر کی بنیا مسلمان ہو گئے اسلام اندر آئے جنگ یرموک چل رہی ہے جنگ یرموک دے اندر لڑائی بڑی سخت ہو رہی ہے بڑی سخت لڑائی ہو رہی ہے میرے ویرا رات میں اٹھ بے ابو سفیان رضی اللہ تعالی عنہ تے ہاتھ چوکے کی کہہ لینے اے اللہ دی مدد ساڑھے قریب آ جا اللہ دی مدد ساڑھے قریب آ جا اللہ دی مدد ساڑھے قریب آ جا صحابی آندے نے اسی خود سنے انہاں دی زبان اندروں بلند آواز نال دعا چے کہہ رہے سی اے اللہ دی مدد ساڑھے قریب آ جا اور میرے ویرا اے صحابی رسول نے دسے ہے مشکل حالات دے اندر رات نو اٹھیا کر رات نو اٹھ کے اللہ کے ہاتھ چکیا کر ہاتھ چکے کیا کر میرے مالکا اپنی مدد نازل کر دے میرے مالکا میرا بیٹا بیمار شفا دے دیا میرے اللہ رحمت نازل فرما دیا اور بلند آواز نہ میرے رب نو آواز دیا کر رات نو اٹھ گیا تو چک کے دعا منگیا کر میرے دیکھی تیرے لفظاں دا تیرے تے اثر کنا پیندا ہے میرے ویرا اسی عربی دے جملے پڑھ دینے اسی پڑھ دے دیتا تینوں پتہ ہی نہیں چلیا اسی پڑھیا کیے اسی کیا کیے اسی رٹے رٹائے الفاظ ڈسکس کر دیتے نے میرے ویرا سانو چاہی دا ذرا ترجمے دے بھی غور کریے آپ دیکھو میں کنا سونا ترجمہ دیتا ہے دعانو کی کہہ رہے نے میرے رب دی مدد اے میرے اللہ دی مدد ساڑھے قریب آ جا اور ساڑھے کول آ جا جنگ بڑی سخت ہے جدو جنگ لگی ہے اسی جنگ لڑ دے پہیاں رات نو اٹھ کے مسلے دے بے کے دعاواں ہندیاں پہیاں نے آنا میرے ویرا ایسے طرح اے او صحابی سی جیدہ احترام نبی دے بڑے بڑے قبائل صحابہ اکرام بھی کردے سن بڑیاں بڑیاں عمرہ والے صحابی ایدہ حیاء کردے سن اینا دے نال پیار کردے سن اینا نا محبت کردے سن سیدنا عمر بن خطاب دے بارے میں پڑھے ہیں ابو سفیان رضی اللہ تعالی عنہ دا
बड़ा ही हया करते सन। उमर बिन खताब रजी अल्लाह ताला अन्हो इस वास्ते कि बनु उमैया दा सरदार है अबू सुफियान रजी अल्लाह ताला अन्हो, इस वास्ते सरदार दा हया करते सन कि ये सरदार रहा बनु उमैया दा। मेरे वीरा दुनिया दे अंदर कोई बंदा किसी ओहदे ते रहा भावें उन्हें ओहदा छड़ दिता हुण आ गया या किसी बड़े मुकाम ते रहा या मुकाम ते चल रहा है, ये ना सोचिया कर असी भी बड़े उच्चे हाँ। मेरे वीरा 22 लाख मुरब्बा मील दी हुकूमत उमर बिन खत्ताब दे कदमां थले, लेकिन अबू सुफियान दा फिर भी हया करते सन, फिर भी एहतराम करते सन। मेरे वीरा इसे तरह इस्लाम अंदर अबू सुफियान रजी अल्लाह ताला अन्हो इस्लाम दी मोहब्बत इन्हां दे दिल विच किस तरह रासग हो गई है, किस तरह आई है इन्हां दे दिल अंदर मोहब्बत। हाँ ये हिरकल दे दरबार अंदर खड़े ने, हिरकल बादशाह गुजरे बहुत बड़ा बादशाह गुजरिया। हिरकल किया की कह रहा आ जेड़ा कुरैश खानदान दा अरब दे अंदरों कोई लश्कर एक आया है इनू मेरे कोल मौजूद कर दिता जाए, मेरे सामने पेश कर दिता जाए। पेश कर दिता गया। हाँ जी लश्कर किथों आया जी, अरब विचों आया, अरब दा लश्कर शामिल होके खड़े हो गए ने। मेरे वीरा इन्हां विचों ओ की कह रहा हिरकल, हिरकल आंदा इन्हां सारियां विचों नसब दे एतबार नाल जेड़ा नबी मुहम्मद दे करीब है ओदा नाम दसो कौन है। अबू सुफियान आंदा मैं आंदे मैं इस्लाम में कोई नहीं सी, मैं मुसलमान कोई नहीं सी, लेकिन मैं हाथ खड़ा कर दिता मैं आ। फरमाया तुसी ओ जी, फरमाया तुसी मेरे करीब आ जाओ। जदों करीब आ गया अबू सुफियान आंदा एक ऐसा बंदा बुलाया गया जेड़ा अरबी जबान नू ए हिरकल नू समझाण वास्ते उस हिरकल दी जबान अंदर अरबी जबान नू कन्वर्ट करके हिरकल नू समझा सके। उस बंदे नू बुला लिया गया, वो ट्रांसलेशन आ गया शख्स। ये जदों करीब आया इनू करीब करन तो बाद फरमाया हुण दसो ना की दसना चाहते हो। फरमाया मैनू ये दसो ओ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे विच कैसे नसब वाला है। पहला सवाल हिरकल दा नसब वेख्या, आंदा साडे विच जू नसबिन। अबू सुफियान आंदा मैं झूठ मार सकता सी, मैं बड़ा जबान दा भी तेज आदमी सी, है भी सरदार सी, लेकिन अबू सुफियान आंदे ने मैं झूठ नहीं बोलिया क्योंकि मैनू ये खतरा सी मेरी बदनामी ना हो जाए। हिरकल ने कहा सी इनू मेरे करीब करो, ये साथियों नू ये सामने बिठा दियो ताकि लफज दा हेर फेर ना करे। अबू सुफियान आंदे ने मैं की किया गो मैं ये गल कही है जू नसबिन बड़े नसब वाला उच्चे नसब वाला। ये गल जदों कीती है तो हिरकल अगों आंदा जेड़ा भी नबी हुंदा है वो आला नसब दा मालिक हुंदा है। ओ सुभान अल्लाह, वो आला नसब दा मालिक हुंदा है, बिल्कुल नबी सच्चा नबी है। फरमाया इहदे बाद उन्हें होर भी सवाल कीते इस्लाम दे अंदर आने वालियां दी तादाद बढ़ रही है या घट रही है। मैं क्या जी बढ़ रही है, इस्लाम नू मनण वाले चौधरी लोग ने या गरीब लोग ने। फरमाया गरीब लोग ने। अबू सुफियान कोलों हिरकल ने टोटल 10 सवाल कीते ने। हाँ टाइम दे पेश नज़र मैं मुख्तसर जी गल करके गल जिहड़ी दसना चाहना वा ओहदे ते आना चाहना। इन्हें 10 सवाल कीते ने, 10 सवालों के जवाब दिते गए ने। तुहाडे ते ओहदे दरमियान जंगा हो रही ने कि हो रही ने नहीं हो रही। फरमाया हाँ जी साडे दरमियान ते ओहदे दरमियान जंगा हो रही सी, बदर लड़ी है ओहद लड़िया। फरमाया फिर की बनिया। फरमाया जंग डोल दी मनिंद रही है, कदी ओ जित गया कदी असी जित गया। अबू सुफियान आंदा बिल्कुल इस तरह ही हुंदा है, जदों बंदा हक ते होए फिर इस तरह ही चलदा जा रहा है काम। अबू सुफियान कोलों इन्हें 10 सवाल कीते, 10 सवालों के जवाब अबू सुफियान रजी अल्लाह तआला अन्हु दिते ने। ते ए आखिर ते की कहन लगा ओ मेरे साथियों मेरे मैनू सुन वाले बड़े बड़े वजीर बैठे ने, बड़े बड़े मशीर बैठे ने। और ये हिरकल अपने मुल्क दा बादशाह ते की कहन दिया ए नबी एक आना सी, एक रसूल आना सी। मैनू नहीं सी पता कि वह तुहाडे विच अरब च पैदा होना सी। वो ते नबी आ चुके हैं, वो रसूल आ चुके हैं, ओदी नबूवत जाहिर हो चुकी है। और नाल की कह रहे हैं अल्लाह दी कसम एक वक्त आएगा, एक दिन ऐसा आएगा आज इस दरबार ते आ हिरकल खड़ा है, इस दरबार ते मुहम्मद दी हुकूमत होएगी
صلی اللہ علیہ وسلم دی حکومت ہوئے گی ہے. نال کی کہہ رہے انہیں جدو ادھا دیا گلہ کیتیاں نا تو شور پہ گیا دربار اندر بھی اے کی کہنا شروع کر دیتا ہے نا آ کی گلہ نال آندہ جے میں جا سکدا ہوندا میں محمد قدمہ وچ ضرور بہ جاندا. کتنی بدبختی ہے اللہ دی قسم سی اس نبی دا نا اذان جو سن کے مسجد وچ نہیں آندے نا سن کے نمازاں چ ٹل کرنے نا سن کے رمضان دے روزے چھڑ دینے کاروبار نہیں چھڑ دے. میرے ویرا کی کہہ رہا ہے ایک وقت آئے گا اس نبی دی حکومت ہوئے گی. انہیں جدو ادھاں دیاں گلاں کیتیاں تے اے دے دربار اندر شور بہ گیا دربار اندر رش بہ گیا. ہرکل نے کی کہہ دیتا ہے ہرکل نے کی کہہ دیتا ہے ابو سفیان آندہ ہے سانو پچھلے کمرے تھانی باہر کٹ دیتا ہے چلو جی تسی نکل جاؤ تسی عرب وچ ایک قافلہ آیا کتے جنگ نہ لگ جائے انہاں سانو باہر کٹ دیتا. ابو سفیان آندہ ہے میں جدو ٹریاں میرے دل وچ ایک آواز پیدا ہوئی ہے او یار ہرکل دے لوگ ہرکل دے بڑے بڑے سردار ہرکل دے بڑے بڑے وزیر ہرکل دے بڑے بڑے مشیر کتھے مکہ ہے کتھے ہرکل دا دربار ہے. ہرکل اپنے دربار دے پیا ڈر دے کہ وزیر اپنیاں کرسیاں دے پہ ڈر دے کتھے محمد عربی صلی اللہ علیہ وسلم او جدے صحابہ انہاں دی حالت انہاں دی غربت سارا کچھ دے سامنے آ گیا تے 10 سوالاں دے جواب ہرکل نے اے بھی کیا سی جدوں بھی کوئی نبی آندا ہے انہوں منن والے غریب زیادہ ہوندے نے. یہ ساریاں گلاں ذہن چاہ گئی ہیں آندے میرے دل وچ نا ایک گل بہنی شروع ہو گئی کہ اے محمد جھوٹا ہو سکدا. حالا میں آپ اس وقت سردار بھی سی قوم دا آندے میں پھر کی کیتا ہے جدو فتح مکہ دا موقع آیا میرے اللہ نے اسلام دی محبت میرے دل وچ راسخ کر دیتی میں مسلمان ہو گیا دار اسلام اندر داخل ہو گیا. اے ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے جنہ دے نال اللہ دے نبی نے پیار اور محبت کی تھی اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دا بڑا احترام کیتا ہے انہاں نو حکومت دیتی اور انہاں نو سرداری عطا کیتی اور پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو انہاں جو منگیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے عطا کر دیتا ہے. اور انہاں دا بیٹا معاویہ وہ کاتب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سا اور اے خود بڑے نسب والے اور خود اللہ دے نبی دے خاندان وچوں. ہاں میرے ویرا دعا کریا کرو اللہ سانو نبی دے دیوانے آج شامل فرما دے اللہ سانو نبی دے صحابہ شامل فرما دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.